کئی آندے نے وچ جاواں گے تے بولاں گے، وچ جاواں گے تے بولاں گے، اسمبلی وچ جاواں گے تے بولاں گے۔ تے اگلے دن ساڈے محترم وزیر اعظم صاحب ساڈے سر دا تاج، کیونکہ ساڈے سر ہی پیڑے نے، وزیر اعظم صاحب ہمارے سروں کے تاج، کیونکہ ساڈے سراں دا خبیث راج ہمارے سر کے تاج۔ آپ جب حلف نامہ اٹھا رہے تھے، پڑھانے والا پڑھا رہا تھا، پڑھنے والے پڑھ رہے تھے، پڑھانے والا پڑھا رہا تھا، پڑھنے والے پڑھ رہے تھے، پڑھانے والا کہتا ہے خاتم النبیین، بحیثیت خاتم النبیین، اگوں سرکار اور ہی کہندے نے خاتم النبیین، حیثیت خاتم النبیون، خاتم النبیین، او اگوں کہندا روز قیامت، روز قیامت، ہمارے صاحب کہتے ہیں روز قیامت، روز قیادت، روز قیامت، سوری روز قیامت۔ مسلمانوں قیامت کا ایڈا سوکھا لفظ ہے، روزانہ مسلمان بولتے ہیں، بچے بھی بولتے ہیں، وڈے قیامت دے تہار تے ڈر، قیامت ہے کدوں ہونی ہے قیامت، قیامت قیامت پتہ نہیں 3600 بندے سارے بچے بھی روزانہ قیامت قیامت بول چھڑتے ہیں۔ سارے بزرگاں نو، سارے مہرباناں نو، سارے سر دے تاجاں نو، ہائے کیونکہ سر خراب سر بےمان، ساڈے سر دے تاجاں نو قیامت دا لفظ نہیں بولیا گیا۔ اچھا تے مولوی کہندے سن جاواں گے تے بولاں گے، اسمبلی بھری سی ایک بھی نہیں بولیا۔ یہ کسے بولیا میرا نک وڈ دے۔ اور اللہ دے فضل نال سب تو پہلا جس لے ادھر سبق پڑھایا جا رہا سی، بورے والے ناچیز تقریر کر رہا سی، تے تقریر بھی بزرگاں دا ایم پی اے کرا رہا سی۔ بزرگاں دا ایم پی اے تقریر کرا رہا سی۔ میں کوئی گل میرا فرض بنتا سی یار کم از کم ساڈی ہور نہیں تو چلو دین تے ساڈے ہتھوں اونج ہی ٹر گیا ہے، تے باقی پیچھے رہ گیا کچھ نہ کچھ پوچھڑ، وہ پوچھڑ بھی ساڈی وڈی گئی، پوری دنیا دے فلماں بھریاں گئیاں، اگلے کی آکھن گے پاکستان جدوں وڈے سردار سرکار نو خاتم النبیین آوندا ہے خاتم النبیین تے مڑ تھلے دا کی حشر ہو سی؟ ایمان نال دسو ہن میرا نک شرم نال ڈگے، پروردگارا اساں کینوں منہ وکھائیے؟ پھر میں اخیر ایک ان پڑھ بندے نو کھلاریا، میں کہ اٹھ کھاں تو تواڈے وچ کوئی بیٹھا ہے نا جڑا چٹا ان پڑھ ہوے بالکل الف نو کلی سمجھدا ہوے، تواڈے وچ کوئی انج دا ہے ڈریا جے نہ اٹھ کھلو؟ کوئی بھی تواڈے چوں ان پڑھ بندہ بیٹھا ہے وہ اٹھ کھلو گے؟ اٹھو، کوئی ہے تواڈے؟ میں اون دے تو صرف اینا پوچھنا ہے کہ قیامت جے وہ قیامت بول جاندا ہے تو موڑے چنگا۔ ہائے ہن سچی دسی اوتھے بھری سی اسمبلی تے کوئی بھی نہیں بولیا۔ مولوی آندے سن جاواں گے تے بولاں گے، جاواں گے تے بولاں گے۔ میں آکھیا مولوی جی جے اس کم واسطے بھی نہیں بولیا ہے تے اونتری دا کوئی بولن دا ویلا تے دس کدوں بولے؟ خاتم النبیین نو خاتم النبیین جو پڑھیا گیا تے تو بھی اٹھ کے کہندا سرکار حضور گستاخی معاف، ناراض نہ ہو، چلو ادب نال لکھ ادب دے کہ نہیں؟ ہاتھ جوڑ کے کہندا حضور سرکار کوئی ساڈا نک ہی رکھ لو، چلو ساڈا ہی رکھ لو، توجہ ہے؟ کوئی حضور ساڈا ہی رکھ لو، تہاڈی مہربانی، اساں کی جگ نو اینی گل کر لیندے کیڑی قیامت آ جائے؟ جدو گئے جو بولن سن کسے نہیں بولیا، گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے تیرا،
کہاں سے آئے صدا لا الہ الا اللہ. میں کیا میں باہر بیٹھا وا میں باہر بیٹھا وا تے باہر ہی رواں گا باہر بیٹھا وا تے باہر ہی رواں گا حضور دے جوڑے پاک دا صدقہ میں باہر بولی جانا وہ اندر بہ کے نہیں بولے. معلوم ہویا اسلام دی گل کرن واسطے اوتھے اندر نہیں جانا پیندا باہر بہ کے ہی سچ بولیا جاندا ہے.